چھوٹی جی گل کر جاواں ابو جہل بے ایمان رولا پا دیتا کہندا نبی کہندے نے بت بول دے نہیں بت گلاں نہیں کردے بت بول دے نہیں پئی فیصل بت گلاں نہیں کردے پئی سفیان پئی صدر بت بول دے نہیں پئی یوسف فرمایا پھر ابو جہل دا بت گلاں کر لگ پیا گلاں کر لگ پیا اونے کافراں نو اکٹھا کر لیا معاذ اللہ نبی پاک نو ایک کہن واسطے کہ حضور کہندے نے پئی منور بت بول رہی نہیں میرا بت گلاں پیا کردا ہے جدوں سارے کافر اکٹھے ہو گئے میرے نبی نو پیغام ملیا سونیا ابو جہل پیا بلاندا ابو بکر جی آقا چل عمر جی آقا چلو عثمان جی سونیا چلو علی جی آقا چلو چلو جیسے چاند چمکتا ہے ستاروں میں ویسے محبوب ہے اپنے یاروں میں میرے آقا جا رہے نے جامعہ سار دروازے وچ ابو جہل کھلوتا ہویا ہے کہندے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تسی کہندے بت بول دے کوئی نہیں بت گلاں کر دے آ میرا بت گلاں پیا کردا جے اے میرا بت بولدا جے پیا ما ذاقل بصر وما طغى حضور نے نظر چکی سرکار نے نگاہ مبارک چکی نظر مبارک چکی بت تے رکھی بت تے نگاہ پہ گئی بت تے نگاہ پہ گئی بت کیا لگا او بے ایمانو او کافرو او جہنمیو اے تے میں نبی دی صداقت دا بہانہ بنایا پتھروں کے جنہوں تساں بنایا ہے تساں نقش و نگار کیتے نے تساں منوں تھے کھلیا کیتے میں بت ہو کے اعلان پیا کرنا اوہ اون والا نبی سچا وما ارسلناک الا رحمۃ سچا دے یہ بھی سچا دے جڑی کتاب اللہ نے دیتی ہے وہ بھی حق دے بھیجن والا بھی سچا دے وہ بھی او واحد دے یہ نبیاں دا امام دے اے تو بعد نبی کوئی نہیں یہ جڑی کتاب ملی ہے اے نال دی کتاب بھی کوئی نہیں میں کہنا وا کڈا خوش نصیب او پتے محمد مصطفیٰ بھی نبوت کی گواہی پیا دینا پتھر بول دے بولے نہیں جو ابو جہل ہے کیا پتھر کی زبان ہے بولو کن اکھ نک دل ہوتے پتھرانو کلمے پڑھا جاندہ ہے بولو ہوتے پتھرانو کلمے نا نا انج نہیں مزہ دے ہوتے پتھرانو کلمے پڑھا جان دائے ہوتے سڑیاں کھجورا اگا جان دائے ہوتے ان ڈٹھے رب نو منا جان دائے ہوتے ان ڈٹھے رب نو منا جان دائے ہوتے گھوگیا تو گلا کرا جان دائے میں قربان جاواں جدوں بت نے کیا او کافرو اے جڑا آیا ہے سچا جڑا دے نال لگے گا بھی او بھی سچا ہے اے جنت بنڈن والا دے جڑا نال لگے گا بھی جنتی ہے بھائی ذوالفقار صاحب منیا نہیں بے ایمان رانا صاحب بے ایمان منیا نہیں بت نو چکیا چک کے ایتھے رکھیا کندھے تے رکھیا رکھ کے زمین تے ماریا کہن لگا بت نو اے بے ایمانا ہن
مرشدہ میرے نال دس کیا لگا او بھائی مانا میرے گھر وچ رہیا ہے اسیں تینوں بنایا ہے اسی تینوں پوج رہے ہاں ہن تک تو میرا سے ہن تک میرے نال دیاں گلاں کردا رہیا ہے ہن تک میرا سے اج تو نبی نوں ویکھیا ہی ہوگا شمع پہ پروانہ جائے پروانہ نہیں رہتا شمع پہ پروانہ جائے پروانہ نہیں رہتا شمع پہ پروانہ جائے پروانہ نہیں رہتا محمد بت گدے میں جائے صلی اللہ علیہ وآلہ وسلم محمد بت گدے میں جائے بت خانہ نہیں رہتا محمد بت گدے میں جائے بت خانہ